جدوں عمران خان دی حکومت آئی نا تے عمران خان مرشد نے کہیا بھئی نوجواناں نوں میں اس قابل کر دینا کہ اوہ کسے دے محتاج نہ ہون گے۔ محتاج نہ ہون۔ اسی آپدے عمران خان دی گل تے قائم ہے۔ اسی انشاءاللہ آخری بال تک لڑاں گے، آخری بال تک کھیڈاں گے۔ اسی کسے دی مزدوری، غلامی نہیں کرنی۔ بس جو ساڈا قائد آکھ گیا ہے، اسی اس تے قائم ہے اور قائم ہوندے آں۔ محنت کرنی ہے تے محنت دے وچوں اللہ پاک۔ عمران خان آپدے آپ آپدے بل بوتے تے کھڑا ہونا ہے۔ جو سانوں ساڈے قائد نے حکم دتا ہے، قیدی نمبر 804 نے، اسی اس گل تے قائم و دائم ہے۔ اور انشاءاللہ اسی اوندا جیہڑا ہے نوجوان نسل ہے، اوہ اگے آوے گی تے عمران خان وی اگے آوے گا تے ملک وی ترقی کرے گا۔ اک کالو دی گل تے اک شعر پڑھنے آں عمران خان دا۔ ہاں جی۔ ہووے جتنا ہی ظلم دلیراں دی، کدی غیرت مکنا کائی نہیں۔ واہ واہ۔ ہک ڈھے پیا چار کھلو ویسن، ایہہ سلسلہ رکنا کوئی نہیں۔ واہ واہ۔ اسی نوکر پیر حسین دے آں، ہتھ کرن توں چکنا کائی نہیں۔ ساتھوں خان غلامی نہیں ہوندی، مر ونجنا جھکنا۔ واہ جی واہ، واہ لہری صاحب، واہ، کیا بات ہے۔